السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اللہ نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔
رسم دنیا بھی یہی ہے کہ اسی اپنے گھر اندر آن دی دعوت اونوں ہی دینے جدے نال ساڈا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، اور رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق اونوں ہی عطا کر دینے جدے نال اللہ ذوالجلال پلائی دا ارادہ فرماندے نے۔ اور یہی وجہ کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنے گھر دا رستہ دکھایا، اپنے گھر آن دی توفیق عطا فرمائی، یہ اس مالک دی محبت دا ایک انداز ہے۔ ساڈا معیار محبت کچھ اور ہے، اللہ دی محبت دا معیار کچھ اور ہے۔ اسی کسے نال محبت رکھنے او دے اقتدار دی وجہ تو، کسے نال محبت کرنے او دی دولت دی وجہ تو، کسے نال محبت کرنے او دے سیم و زر دی وجہ تو، کسے نال محبت کرنے او دے حسن و جمال دی وجہ تو۔ اللہ دے دربار اندر انہاں ساریاں چیزاں دی کوئی اہمیت نہیں۔ او دے دربار اندر نہ کسے دی دولت دی کوئی حیثیت، نہ کسے دے اقتدار اور اختیار دی کوئی اہمیت، نہ کسے دے حسن و جمال دی کوئی حیثیت۔ او دے دربار اندر صرف دیکھیا جانا تے دلاں دا تقوی دیکھیا جانا۔ جتنا تقوی زیادہ ہوئے گا اتنا اللہ دا قرب زیادہ میسر ہوئے گا۔ اور پھر اس مالک دی محبت دا اندازہ فرمانا کہ اللہ ذوالجلال والاکرام ملائکہ دے سردار جناب جبرائیل نو آرڈر فرماندے نے، جبریل فلاں بندے نال میں محبت رکھنا، تو بھی او دے نال محبت کر۔ اے پیغام لے کے جناب جبرائیل فرشتیاں کو لاؤندے نے کہ فلاں بندے نال اللہ ذوالجلال بھی میں بھی محبت رکھنا، تسی بھی محبت کرو۔ اور پھر اس بندے دا پیار تے محبت اللہ لوگاں دے دلاں وچ پیدا فرما دیندے نے، لوگ او دے نال پیار کر دینے۔ الہ آبادیو، اردہ گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، کسے نال اگر لوگ محبت کرن او دے علم دی وجہ تو، او دے تقوی دی وجہ تو، او دی للہیت دی وجہ تو، او دے خوف خدا دی وجہ تو، او دے اچھے اخلاق دی وجہ تو، او دے سچے کردار دی وجہ تو، تے ویکھے آدھے کتے گمانڈ وچ نہ آ جانا کہ میرا کمال ہے، اخلاق میرا بڑا چنگا، تاں لوگ میرے نہ محبت کر دینے، میں کردار دا بڑا سچا ماں تاں لوگ میرے نہ محبت کر دینے۔ سونیا اے تیری محنت دا کمال نہیں، او دی رحمت دا کمال ہے۔ دعا فرماؤ اللہ جنہ لوگاں نال تسی محبت کر دے ہو اونا لوگاں دی صف وچ سانو سارے آنو شامل فرما لے۔ میرے بھائیو، میرے برادر، آؤ ذرا اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد ذرا پیار محبت نہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ میرے ذمے حافظ سلمان ربانی حافظہ اللہ اور انہ دے رفقا نے جو عنوان لگایا کہ آمنہ دے لال علیہ السلام زندگی پاک دا ایک اہم حصہ اور ایک اہم جز ہے کہ میں پیارے پیغمبر علیہ السلام آپ دے اکھاں چو بین والے نکلن والے ان آنسوਆਂ دا تذکرہ کراں جنہاں نو اللہ نے بڑا مبارک تے بڑا بابرکت بنایا۔ میرے بھائیو،
میرے برادر رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا ساڑھے والوں کروڑوں درود و سلام دیاں بارشاں نازل فرمانا انسان دی زندگی مختلف چیزاں دے مجموعے دا نام ہے حالات صدا ایک جیسے نہیں رہندے آج اگر صحت کل بیماری بھی آ سکتی ہے آج اگر آسانیاں نے کل تنگیاں بھی آ سکتیاں نے آج اگر امیری ہے کل فقیری بھی آ سکتی ہے میرے بھائیو آج صحت تے کل بیماری بھی آ سکتی ہے آج بندے نو کوئی فکر فاقہ نہیں تے کل فکر او دے دامن گیر ہو سکتے نے آج اگر مسکراہٹاں نے تے کل اکھاں چو آنسو بہان تے بندہ مجبور ہو جاندہ اس واسطے حالات صدا ایک جیسے نہیں رہندے اور ایک گل میں نہیں کہہ رہا اللہ دا قرآن دا اعلان فرما رہا ذرا پیغام الہ العالمین تے توجہ فرمانا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوتوں اعلان فرما دیو فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ دن لوگاں دے وچ بدل بدل کے آؤندے نے دن لوگاں وچ پھر پھر کے آؤندے نے سادہ دن ایک جیسے نہیں رہندے تساں شاید تجربہ کیتا ہوئے گا اساں اپنیاں اکھاں نال ویکھے آئے کروڑاں وچ کھیلن والے آج گلیاں دیاں ککھاں تو ہولے نظر آؤندے نے اساں ویکھے آئے اوے ریڑیاں لان والے آج کروڑاں پتی تے ارباں پتی ہو چکے نے حالات صدا ایک جیسے نہیں رہندے اے مال تے دولت تے کاروبار اے تے ٹالدہ ہویا سایا آج تیرے سر تے وے تے کل کسے ہور دے سر تے ہونا دولت تے مان نہ کری ہائے دنیا دے حسن و جمال تے مان نہ کریں اپنی اولاد تے مان نہ کریں اے تے ساریاں چیزاں جیڑا خالق عطا کرن تے قادر ہے انہاں نو واپس چھین لین تے قادر ہے ہر حال اندر اللہ دے کولو ڈردہ رہا کر تے اللہ دی رضا تے صابر تے شاکر رہ میرے تے توڑے آقا علیہ السلام حضور علیہ السلام دی زندگی پاک دا اگر بغور مطالعہ کیتا جائے میرے آقا علیہ السلام نو بھی کدی دکھ آئے نے کدی سکھ آئے نے کدی تنگیاں آئیاں نے کدی آسانیاں آئیاں نے ایک اووی ویلا آقا نے اعلان نبوت فرمایا تے کوئی ساتھی نہیں کوئی جماعت نہیں کوئی تنظیم نہیں آج رب نے دن پھیر دیتے نے اووی ویلا آیا میرے آقا خطبہ ارشاد فرما رہے نے میدان عرفات دے اندر تے 1.5 لاکھ سے آبادہ مجمع میرے پیغمبر دے سامنے میں صلی اللہ علیہ وسلم کہتے میرے آقا علیہ السلام نے تبسم دکھایا اپنے صحابہ نو میرے آقا علیہ السلام نے مسکرا کے وخایا اور کہتے میرے پاک پیغمبر دے اونا غلامہ نے محبوب خدا دیاں اکھاں چو آنسوان نو موتیاں دی طرح بندیاں ویکھیا تے مصطفیٰ علیہ السلام نو روندیاں دیکھیا الہابادیو آنسوان دا بھی فرق ہوندا کئی ساری زندگی روندے نے اونا دے آنسوان دا ٹکا مول نہیں پیندا ہائے ہائے کوئی روندا او دے آنسوان تے ہنجوان دا عرش والا رب مول پا دیندا اور اسے واسطے ایک صاحب دل نے کیا آندہ کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کے
ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے اکھاں چوں نکلن والے آنسو تے بڑے ہی قیمتی آنسو نے۔ میرے بھائی میرے برادر، اگرچہ قسمت دی گل بڑے اعزاز تے بڑے مرتبے دی بات ہے کہ پیارے پیغمبر علیہ السلام دے جسد انور دے نال، آپ دے جسد انور دے نال کسے خوش نصیب دے ہاتھ لگ جان، کسے خوش نصیب دا جسم لگ جائے، تے ابو بکر ایڈا خوش نصیب کہ جدیاں اکھاں چوں نکلن والے آنسو محمد کریم دے چہرہ پاک دے ڈگ دینے۔ سبحان اللہ، گال قسمت دی ہے۔ اور میں تے اسے واسطے کہاں گا، آج کوئی روندہ او دے اکھاں دے آنسو کھائے الہ آباد دی سرزمین تے ڈگ دینے، کوئی روندہ او دے اکھاں دے آنسو قصور دی سرزمین تے ڈگ دینے، کسے دے اکھاں دے آنسو لاہور دی سرزمین تے ڈگ دینے، کسے دے آنسو کربلا دی زمین تے ڈگ دینے، کسے دے آنسو مدینے دیاں گلیاں چ ڈگ دینے، کسے دے آنسو مکے دے بازاراں چ ڈگ دینے۔ اور یار کیسا پیارا کیسا سہانا منظر ہوئے گا جدوں چولی ابو بکر دیئے سر مصطفیٰ دائے، ابو بکر دیاں اکھاں چو آنسو ڈگے تے میرے پاک پیغمبر دے چہرہ پاک تے ڈگ بیندے نے۔ فرق ہندہ آنسوਆਂ دا بھی فرق ہے۔ اللہ اللہ، جے ابو بکر دے آنسو ایڈے قیمتی نے تے محمد کریم دے کنے قیمتی ہونگے صلی اللہ علیہ وسلم۔ کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ اس پیغمبر دیاں اداوانوں اللہ نے قرآن دیاں ایتاں بنایا، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ اللہ ذوالجلال نے اس پاک پیغمبر علیہ السلام دیاں ادامانو قرآن دیاں ایتاں بنایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام رات دے سناٹیاں دے اندر، رات دے اندھیریاں دے اندر، رات دیاں تاریکیاں دے اندر آقا مصلی تے کھڑے نے تے اپنے مالک دے نال ہم کلام نے۔ اوے اسی تے ہے بھی گناہگاراں، خطاکاراں، سیاکاراں، پلے ساڑے شے کوئی نہیں۔ اساں جناب جیوں شام نو سرانے باں دے کے سونا، ساڑے کراڑے گوانڈیاں تک جاندے نے تے اونا دے گھراں چ سنے جاندے نے۔ جاگ ادو آنی ہے جدو صبح دا سورج نکل آنا۔ اللہ پر او ذات کے جدا گناہ ہے ہی کوئی نہیں، ہے ہی معصوم عن الخطا نے۔ اس ذات تے اس ہستی دی عادت تے کیفیت ایوے کہ میرے آقا علیہ السلام مصلی تے کھڑے نے، رات ساری رو رو کے اپنے اللہ دے سامنے گزار رہے نے، اور پیارے پیغمبر علیہ السلام نالے قرآن دیاں ایتاں پڑھ دینے پہ نالے اکھاں چو آنسو بہا رہے نے۔ آپ فرماندے نے ان تو عذبہم فإنہم عبادکا، اپنے مالک نو امت واسطے
منان دا کڈا پیارا انداز ہے. ان تعذبہم فإنہم عبادک. ایک ہوندا ہے کہ جناب تہاڈی مہربانی اے ماڑا ہے غریب ہے, اچھا جناب اے دے تے رحم کرو اینو معاف کر دیو. ایک اے طریقہ ہوندا ہے, ایک اے طریقہ ان تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. معاف کر دے میں تے تد بھی تیرے بندے ہی نے, تے جے عذاب کریں تے تد بھی تیرے ہی نے, ہے جو تیرے ہی نے. انہاں نال جویں دا چاہیں سلوک کر لے, تیرے اگے کسے نو بولن دی جرت نہیں, تیرے اگے کسے نو کھنگن دی ہمت نہیں, تیرے اگے کسے نو سر چکن دی طاقت نہیں. ان تعذبہم فإنہم عبادک. اللہ جے عذاب کریں گا تے تد بھی تیرے ہی بندے نے, تے جے معاف کر دے میں تے سونے تد بھی تیرے ہی نے. آقا ساری ساری رات مسلے تے کھلون اپنے اللہ دے سامنے روندیاں گزار دین, اور کیفیت حالت کی ہے کدی مانگ دے دعاواں بہ کے یاران دے وچ, کدی مانگ دے دعاواں بہ کے یاران دے وچ, کدی روندے کلے جا کے غاران دے وچ, کدی مانگ دے دعاواں بہ کے یاران دے وچ, کدی روندے کلے جا کے غاران دے وچ. کتنا احساس امت دا, امتیو کتنا احساس امت دا سی پیر نو, ساری عمر ایداں رب نو مناوندا گیا. جڑے کولا گئے, جڑے کولا گئے او صحابہ بنے, ٹکٹ جنت دے سونا اتاندا گیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ, اللہ اللہ نبی میرے دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراوندا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آمنہ دے لال دی زندگی بھی خوشیاں تے غمیاں دا مرکب. کدی میرے پاک پیغمبر علیہ السلام مسکرا کے دکھان دینے, کدی پیارے پیغمبر علیہ السلام اکھاں چو آنسو بہا کے وکھان دینے. ایک ویلا ایسا بھی آیا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا, مکے والیاں تک اللہ دا پیغام پہنچایا, اور دسیا کیے او مکے والے ہو, میری قوم دے لوگو, برادری والے ہو, رشتہ دارو, اپنے ہو تے بیگانے ہو, میں تواڈے وال دعوت لے کے آیا. قولو لا الہ الا اللہ. میرے پاک پیغمبر دی مخالفت لوگ کمر بستہ ہو گیا نے, اور جناب ابو طالب دے کول آئے, آپ دے چچا سن, اور نبی علیہ السلام اپنے چچا دی کفالت دے اندر موجود سن, آپ نو سامبن پالن دے سن. جناب مصطفیٰ علیہ السلام دے چچا جناب ابو طالب دے کول مکے والے قریشی آئے. ابو طالب اے پتہ ہی نہ تیرا پتیجا ساڑھے معبوداں نو مندہ چنگا کہہ رہا ہے, اے گل ساڑھے وارے چ نہیں ہو, اینو
چنگی طرح سمجھا لے تے جے آپ نہیں ہو سمجھا سکدا تے ساڈے حوالے کر دے اسی یہ دے نہ نبڑ لانگے اپنے انداز نہ سمجھا لانگے اللہ اللہ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام اپنے چچا محترم دے کول تشریف لے آئے جناب ابو طالب نال ملاقاتہ ہوئیاں اینج سامنے ہی نا مصطفیٰ علیہ السلام نو بٹھا لیا تے ابو طالب کہن لگا پتیجے محمد صلی اللہ علیہ وسلم میرا لال سارا مکہ میری مخالفت اکٹھا ہو گیا سارا مکہ میری مخالفت کمر بستہ ہو گیا میرے شہزادیا انج کر اپنی دعوت وچ تھوڑی جی نرمی پیدا کر لا اپنی دعوت وچ ذرا نرمی لے آ ایک تھاں جو رہنا تے سونیا انج کر سختی نہ کریا کر میں سارے مکے نال مخالفت مل لین جو گانے میں کمزور ہاں میں ماڑا ہاں تے سارا مکہ دشمن پیا بندا ہے اے میرے شہزادیا انج کر اپنی دعوت وچ نرمی پیدا کر لے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہونگے اے میرے چچا جان ہون تک تساں میرے نال تعاون فرمایا میرے دکھ درد نو تساں ونڈایا میریاں خدمتاں تے میریاں پروشاں کیتیاں نے جناب تو اڈی بڑی مہربانی ہے اے میرے چچا جان آگو میرے نال تعاون کرو تادوی تو اڈی مہربانی ہے نہ کرو تے تادوی تو اڈی مہربانی ہے پر اے میرے چچا جان شاید تو انو پتہ نہیں ہونا حق دی دعوت دینا محمد دیاں مجبوریاں بن گئیاں نے صلی اللہ علیہ وسلم اے میرے چچا جان دعوت حق سنانا میریاں مجبوریاں بن گئیاں نے میں اس دعوت تو رک نہیں سکدا باز نہیں آ سکدا الہبادیو اینا ویلیاں تے اپنے دیاں یاداں ستاندیاں نے اینا اوکھے ویلیاں تے اپنے دیاں محبتاں جوش مار دیاں نے بندے دے دل وچ آئی جان دیئے شاید میرے محبوب دے دل چ بھی آئی ہوئے گے آج اگر کوئی ماں جمعہ ویر ہوندا انج تے مینوں کلے آنا چھڈ دا آج میرے سر تے میرے باپ دا سہارا ہوندا ماں پہ انج تے اولاداں نو نہیں چھڈ دے آج میرے نال ماں جمعہ کوئی ویر ہوندا او میرا باں بیلی بن جاندا میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھاں چو آنسو جے چمک پیانے اکھاں چو آنسو ڈول دینے پیا آمینہ دے لال اینی گل کہہ کے چاچے نو وارنک دے کے جا رہے ہیں اور نال فرما رہے ہیں اے میرے چچا جان گال سن لو چچا کے دامن شفقت کو جب ہٹتا ہوا پایا چچا کے دامن شفقت کو جب ہٹتا ہوا پایا تو ہو کر آب دیدہ ہادیے برحق نے فرمایا جفاؤ تیگ کی آندھی چلے طوفان آ جائے مٹانے کو میرے شداد اور حامان آ جائے کسی دم کی کسی ڈر سے میرا دل گھٹ نہیں سکتا اور یہ بت جھوٹے ہیں میں جھوٹوں وہ سچا کہہ نہیں سکتا میرے آقا فرماندے نے تعاون کیتا دیتے تو آڈا شکریہ نہ کرو کہتا دوی تو آڈا شکریہ نبی اٹھے اکھاں چو آنسو جے چمک پیانے تے چاچے دی نظر اپنے پتیجے دیاں اکھاں تے پئی تے دل پھس پہندہ ہے
جلدی نال دوڑ کے میرے پاک پیغمبر علیہ السلام نو سینے نہ لگا لیندے نے، فرمان لگے بیٹا مینوں نہیں سی پتا تو اپنے مشن وچ ایڈا مضبوط ہے، مینوں نہیں سی پتا تو اپنی دعوت وچ اینا پکا ہے، جویں تیرا دل کردا دعوت دیندا جا، میں جننے جوگا ہے وہاں سونیا تیرا تعاون کردا جاواں گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام آمینہ دے در یتیم نے انج اکھاں دے آنسو بہائے، عرش والے نے دنیا تے انہاں دا مل پا دیتا۔ ایک ہور ویلا آیا، اللہ دے پاک پیغمبر جدوں ہر پاسوں ستائے گئے، مکے والیاں نے دکھ درد دی انتہا کر دیتی ہے، پیارے پیغمبر نو اللہ ذوالجلال نے آرڈر فرمایا سونیا حالات چنگے نہیں، حالات سازگار نہیں، ہن مکے چ رہنا تواڈے واسطے مناسب نہیں، مکہ چھڑ دیو، ہن یسرب دیاں تیاریاں مصطفیٰ نے کر لیا نے۔ تے آمینہ دے لال علیہ السلام نکلے، نال یار غار ابو بکر بھی نکلے رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا علیہ السلام مکہ چھڑن لگے نے، اینج نکلن لگے آنا سامنے بیت اللہ دی پیشانی تے میرے آقا علیہ السلام دی نگاہ نبوت پہ گئی ہے، تے پیارے پیغمبر دے بڑھ دے ہوئے قدم رک جاندے نے، تے نبی دیاں اکھاں چو آنسو ڈول پیندے نے، آنسوان دا مول رب پاندے دے، کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ آج کعبے دی جدائی اندر میرے پیغمبر نے جڑے آنسو بہائے نے، عرش والے نے اینا ہنجوان دا مل پایا، اجے 8 سال بھی پورے نہیں ہوئے تے میرے نبی دے ہاتھ تے اللہ نے مکہ فتح فرما دیتا ہے۔ رب مول باندھا، کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ اینج سامنے بیت اللہ دی پیشانی میرے پاک پیغمبر علیہ السلام دیاں نگاواں پیاں، تے نبی دیاں اکھاں چو بے ساختہ اتھرو ڈول پیندے نے۔ اور یار جان دے ہو نا، جتھے بندے دا بچپن گزریا ہووے، جتھے لڑک پن گزریا ہووے، جتھے جوانی دیاں بہاراں گزاریاں ہون، سونےو جتھے لنگوٹیے یار وس دے ہون، اور نہ گلیاں تے گلیاں دیاں ککھاں نال بھی بندے نو پیار ہوندا۔ تے میرے آقا ج اللہ دی رضا دی خاطر مکہ چھڑ کے جان لگے نے، کعبۃ اللہ دی پیشانی تے نظراں پیاں، تے ساں کعبۃ اللہ نو مخاطب کر کے فرماندے نے، کعبۃ اللہ چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، پاک خدا دے اگے کردہ نیازاں میں، لوکاں دے کنی پاندہ نیک آوازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی۔ اینج جناب ابو بکر میرے آقا دے کندے انور تے ہاتھ رکھ دینے، اللہ دے پیارے نبی جی حالات
حالات اچھے نہیں، دشمن بڑا چلاک تے ہوشیار ہے۔ اللہ دے محبوب نبی جی وقت بڑا تھوڑا، آؤ نہ تشریف لے چلو۔ میرے آقا علیہ السلام آج کعبے دی جدائی پتہ نہیں کیویں برداشت فرما رہے ہوں گے۔ میرے نبی ٹر پیانے تے اکھاں چو آنسو ڈول دینے پیا تے فرما دینے موڑ موڑ پیا ویکھن نالے ہنجو نے کیریاں، موڑ موڑ پیا ویکھن نالے ہنجو نے کیریاں، چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں، کرسان کرساں پھر زیارتاں تیریاں، رب نو معلوم ساری بات تقدیر دی۔ میرے آقا کعبۃ اللہ دی جدائی اندر اپنی اکھاں چوں او قیمتی آنسو بہا رہے نے، قیمتی اتھرو گرا رہے، اور اے ہوئی تے مکے دی سرزمین ہے۔ اللہ اللہ، ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام اجے ابتدائے اسلامی ہے، آپ انج شہروں ذرا باہر نکلے نے تے نبی علیہ السلام دیا نظرہ پہیاں، ایک چروایا چھیڑو اجڑ چاردہ پیا، بکریاں چراندہ پیا، نبی نال نے تے نال صدیق بھی نے، اے دونوں مصطفیٰ علیہ السلام تے جناب ابو بکر اے بکریاں دا اجڑ جدر چردہ سی پیاؤ دے قریب چلے گئے، آواز دے کے بلایا، چروائے نو سدیا تے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اور نوجوان کسے بکری دا دودھ دی چو کے پلا دے۔ کہنے لگا جناب بکریاں جنیاں نہ دے چو دودھ دینا لی کوئی نہیں تے نالے میں تے خادمہ غلام میں کسے دیاں بکریاں چارن دیا ہوا۔ سبحان اللہ، اور مصطفیٰ علیہ السلام چون چون کے تجربہ کر کر کے یارانو قریب لے آندہ۔ پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اور بکریاں دیا چھیڑوا چروایا کوئی بکری چو کے دودھ پلا دے۔ یہ نوجوان کہنے لگا جی دودھ دین دے قابلی کوئی نہیں، تے پتہ جے نوجوان ہے کون رنگ دا کالا موٹیاں موٹیاں ہونٹاں والا تے نام دا بلال، نام دا بلال۔ نبی علیہ السلام فرمان دے نے اچھا انج کر آج جیڑی بکری دودھ دین جوگی نہیں، چھوٹی ہے لیلی ہے پٹھوری ہے، وہ تے دودھ دین جوگی نہیں، وہ اگر تو اجازت دے میں تے اسی چو لئیے۔ کہن لگا کہ میں دی گل کر دے ہو پہ والا جیڑی بکری سوئی نہیں پٹھوری ہے بچی ہے وہ والا کہ میں دودھ دے سکتی ہے۔ اچھا نہیں تسی رہیں دے تے اے دے کولوں ویکھ لو تجربہ کر لو۔ میرے پیغمبر نے انج تھاپڑا ماریا، حوانہ دودھ نہ پڑ گیا، دودھ چویا۔ بلال حیران رہ گیا، دل وچ عقیدت مصطفیٰ دی ود گئی، پیار ود گیا، ملن گلن لگ پیا، اکو تھا رہندے سن مکہ پاک دے اندر، ملن گلن لگ پیا، ملاقاتاں کرن لگ پیا، لنگ دیا ٹپ دیا حضور دی زیارت کرن لگ پیا۔ ایک دن میرے آقا فرمان دے نے بلال میں اللہ دا رسول۔ بلال تے اگے اکھی سارا منظر ویکھ چکے سے، اکھی سارا منظر تک چکے سے۔ بلال میں اللہ دا رسول تے گواہی دے اللہ ایک تے میں اللہ دا رسول۔ بلال تے خورے اگے ہی بہانے بناندا سی، آندا اشہد اللہ الہ الا اللہ۔ کلمہ پڑھن دی دیر سی او میاں بیمان نو غصہ چڑھے آئے، ڈانگاں واج دیا نے پہیاں، دکھ بلال نو آندے نے پہ، بلال نو مارا پیندیا نے پہیاں، بلال تے ڈانگاں واس دیا نے پہیاں۔ میں قربان جاواں بلال تیری قوت غیرت ایمانی تے بلال مارا کھائی جاندہ تے آہد آہد سنائی جاندہ۔
جاندا ماراں کھائی جاندا آہد آہد دے ترانے گائی جاندا ماراں کھائی جاندا آہد آہد دے نعرے لگائی جاندا ایک دن جناب ابو بکر صدیق کولوں دی گزرے کہنے لگے اوے امیہ کوئی حیا کر ماڑا بندہ ہے غریب آدمی ہے تے کیوں اس بیچارے تے ایڈے ظلم ٹھاننا پیا کیوں انہوں انہا پریشان کرنا پیا میں قربان جاواں ابو بکر تیری نرم طبیعتوں بھی تے نال بلال نو بھی سمجھایا بلال اجے ابتدائی اسلام ہے اولی اولی پڑھ لیا کر وقت آئے گا حالات بدلن گے دن صدا ایک جیسے رہن دے دن بدلن گے حالات بدلن گے بلال بڑا ویلا پہ ہے اللہ لے آئے گا موقع تے اچھی بھی پڑھ لیں پر بلال ہون بھی ماراں کھائی جاندہ آہد آہد ترانے گائی جاندہ اور حالت کی ہے کیفیت کی ہے بلال نو ماراں پیندیانے پیاں تے کہندہ امیہ تینو آئے سان جتلان لگا دے کہندہ امیہ تینو مول لے آیا میں بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں ہو گیا مومن آج پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا اے نہیں آکھیا جناب تو انو غلط فہمی ہو گئی ہے اسی تے جناب تو آڈے نوکر تو آڈے بالان دے نوکر تو آڈیاں آن والیاں نسلان دے خادمہ اے نہیں آکھیا جناب تو انو غلط فہمی ہوئی ہے کسے نے تو انو غلط رپورٹ دیتی ہے اے نہیں آکھیا اور بلال ہے ماڑا بلال ہے کمزور ہے بلال دے پلے تیلا نہیں بلال ہے بھی غلام ہے اور منو رب ذوالجلال دی قسم ہے بلال دا ایمان ایڈا طاقتوار ہے اور بلال دا ایمان اینا مضبوط ہے کہ بلال دیاں جتیاں دا کھڑا کے رب دیا جنتاں وچ جا رہے ہیں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے غلام نو ماراں پیندیانے تے اے نہیں آکھیا جناب تو انو غلط فہمی ہوئی ہے چٹا ننگا اعلان کیتا اوے امیہ گل سن لا میں پوج پوج بت ساری عمر لنگا لئی پوج پوج بت ساری عمر لنگا لئی میں رب تو بیگانے ہو کے عمر گوا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی ہن شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی ہن پڑھ لے آئے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ابو بکر گئے تے جا کے سارا نقشہ کھچیا اللہ دے پیارے نبی جی امیہ بڑے ہی دکھ بلال نو دے رہے آئے امیہ بڑیاں ہی زیادتیاں کر دے پیا امیہ بڑا ہی بلال نو مار دے پیا تے میرے پاک نبی دیاں اکھاں چوہاں سو ڈھل پیا آپ فرما دے نہیں یار ابو بکر میرے پلے پیسے ہندے تے میں بلال نو خرید کے آزاد کر دیندہ
इन्ने पैसे हुंदे ते बिलाल नू खरीद के आज़ाद कर दिता जांदा। एक ख्वाहिश मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी सी ना। अबू बकर ने नबी दी ख्वाहिश दा इन्ना एहतराम कीता, अपना कीमती गुलाम दे के ते बिलाल नू ओदे बदले खरीद के ते आज़ादियां दे दित्तियां ने रज़ी अल्लाह तआला अन्हु। पर मेरे पाक पैगंबर ने बिलाल नाल भी मुहब्बत दी इंतहा फरमा दी है। परवाने कुरान दियो मैं केड़े केड़े हालात तुहाडे सामने रखा। जदों मेरे आका अलैहिस्सलाम दियां अखां चों आंसुआं दियां चड़ियां बह रहीआं ने, आंसू निकलदे ने बह। एक और मौका आया, प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आप दी ज़ात गिरामी इंज अपने घर दे अंदर तशरीफ फरमान। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ना सारी जिंदगी जब तक हजरत माँ जी खदीजा जिंदा रहियां ने रजी अल्लाह तआला अन्हा, मुस्तफ़ा अलैहिस्सलाम ने दूसरा निकाह नहीं फरमाया। सीरत दियां किताबां तुसां पढ़ियां सुनिया ने। जब तक माँ जी खदीजा जिंदा रहियां ने न, प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने दूसरा निकाह नहीं फरमाया। ते अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सैयदा खदीजा नाल इन्नी मुहब्बत फरमाया कर दे, अल्लाह जिथे साडे माँ जी लेटियां ने उन्हां ते करोड़ा रहमतां नाज़िल फरमा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल तावन करने वाले नबी दी गम गुसार बीवी, प्यारे पैगंबर दी वफा शियार बीवी, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी कदरदान बीवी हजरत माँ जी आयशा रजी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने, मैं नबी दियां जिंदा बीवियां ते कदी रश्क नहीं कीता। मैनू रश्क आया ते नबी दी फौत शुदा बीवी खदीजा ते आया। और जान दे हो कौन खदीजा है जिदी जुदाई मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम इन्नी महसूस करते ने कि दुनिया तो चले जान दे बाद भी मेरे पैगंबर जदों खदीजा दा नाम लेंदे ते नबी दियां अखां चो आंसू चमक पैंदे। मेरे पाक पैगंबर जदों खदीजा दा तज़किरा फरमांदे, एक दिन अल्लाह दे पाक पैगंबर अलैहि, और ये बंदा ओदे वास्ते ही करदा जिदे नाल बंदा प्यार ते मुहब्बत दी इंतहा करदा होवे, कदम कदम ते ओदियां यादां सतांदियां होन। एक दिन मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपने हुजरा पाक दे अंदर तशरीफ फरमाने, हजरत बीबी हाला हजरत खदीजा दी भैन प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे घर आईया। माँ जी आयशा सिद्दीका ने दरवाजा खोलिया ते बीबी हाला जरा उच्ची आवाज ना बोली ते मेरे आका जल्दी नाल बाहर निकले। आप फरमांदे ने, ऐशा हाला दी आवाज किन्नी खदीजा नाल रलदी मिलदी है, एदी आवाज किन्नी खदीजा नाल मिलदी जुलदी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन माँ जी आयशा आके अर्ज कर दिया ने, अल्लाह दे पाक पैगंबर जी अजीब ही मैं मंजर तकनिया, जदों किते साडे घर कुर्बानी दा गोश्त बनदा है तैयार हुंदा, आका जी तुसी फरमांदे हो पहला खदीजा दियां सहेलियां दा ध्यान रखी। अल्लाह दे नबी घर विच किते सालन पक जाए, आप फरमांदे ने ऐशा पहला मेरी खदीजा दियां सहेलियां दा ध्यान रखी। माँ जी एक दिन ना ही रह सकियां, अर्ज कर दिया ने सोनिया मुद्दतां बीत गईयां ने, खदीजा दुनिया तो रुखसत फरमा गईयां ने, अल्लाह ने तुहानू आला तो आला बीवियां ता फरमाइयां ने। महबूब जदों बहिंदे हो खदीजा खदीजा ही करदे रहिंदे हो, जदों बहिंदे हो खदीजा खदीजा
ہی کردے رہندے ہو؟ آپ فرماندے نے ہاں ہاں عائشہ خدیجہ ہی سی۔ کیوں؟ خدیجہ نے اپنیاں دولتاں دے منہ محمد واسطے کھول دیتے۔ خدیجہ ہی سی۔ خدیجہ میرے دکھاں دی ساتھی، خدیجہ میرے اوکھے ویلیاں دی ساتھی، خدیجہ میرے مشکل حالات وچ تعاون کرن والی۔ جدوں سارا مکہ میری تکذیب کردہ سی پیا، ادو کلی خدیجہ میری تصدیق کردی سی پئی۔ تے نالے دوسری گل اے وے اللہ نے خدیجہ چو مینوں پتراں دا منہ ویکھنا نصیب فرمایا۔ اللہ نے خدیجہ چو مینوں بیٹیاں دی نعمت عطا فرمائی۔ ہاں واقعاتاً خدیجہ ہی سی۔ میں سارا دن لوکاں نو دعوت دیندا، تبلیغ کردہ، پیارے پیغمبر علیہ السلام لوگاں تک پیغام حق پہنچان دے۔ کوئی گالیاں کٹ دے، کوئی وٹے مار دے، کوئی پتھر مار دے، کوئی نبی دے گل پاک چ کپڑے پا کے وٹ چاڑ دے، کوئی نبی نو پاگل دیوانہ کہہ رہا، کوئی میرے نبی دے سر پاک وچ کوڑا پاندہ پیا۔ تے میرے پاک نبی شام نو جدو گھر تشریف لے آوندے نا، سیدہ خدیجہ نالے میرے پیغمبر دیاں زلفاں صاف کر دیاں نے، پیارے پیغمبر علیہ السلام دے زخماں تے پھائے رکھ دیاں نے، نال حوصلے دین دیاں نے، تسلی دین دیاں نے۔ محبوب پریشان نہ ہویا دے، اللہ تواڈیاں محنتاں نو ضائع نہیں فرمائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام قدم قدم تے سیدہ خدیجہ نو یاد فرمایا کر دے، اور پھر محبت تے پیار دی بھی انتہائے۔ جے سیدہ خدیجہ دی اولاد دی واری آئی، سیدہ خدیجہ دیاں بیٹیاں دی واری آئی، اور سونےوں کنوں نہیں پتا اولادہ نال ماپیاں نو کننا پیار ہوندا ہے، کنوں نہیں پتا اولادہ نو ماپیاں نال کنیاں محبتاں ہوندیاں نے۔ ماپے بیٹیاں نال پیار کر دینے، بیٹیاں بیٹے ماپیاں نال محبت کر دینے۔ اولاد میرے پاک پیغمبر علیہ السلام دی بھی ہے، حضور علیہ السلام دی لخت جگر، آپ دی نور نظر، میرے پاک پیغمبر علیہ السلام دی پیاری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا، پیارے پیغمبر علیہ السلام دی لخت جگر حضرت عثمان دے نکاح دے اندر نے۔ ادھروں بدر دی جنگ دا اوکھا ویلا آ پیا، تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اسامہ اے بیٹے تو تے عثمان تساں دوواں نے میری بیٹی رقیہ دی تیمارداریاں کرنیاں نے۔ عثمان آندے ہونگے سونیاں بدر دی جنگے، دل میرا بھی کردہ پیا۔ آپ فرماندے نے عثمان تو میری بیٹی رقیہ دیاں تیمارداریاں کر، اللہ تینوں بدر دے قدم قدم تے ثواب وچ شامل فرما لیں گے۔ پیارے پیغمبر علیہ السلام آپ تشریف لے گئے تے مدینے دے اندر منافقین مدینہ نے طرح طرح دے پراپے گنڈے شروع کر دیتے نے۔ اور ناکھیا ویکھاں گے جدو زندہ پرت کے واپس ہونگے، ادھر 1000 دی تعداد، ادھر 313 بمشکل بندے نے۔ ویکھاں گے کیویں زندہ بچ کے واپس آوندے نے۔ یار جان دے ہو نا تیاں دی کیفیت اللہ نے عجیب ہی بنا دیتی ہے۔ اے اپنے ماپیاں دے کاروں تے تادوی ماپیاں دی خیر منگ دیا نے، ماں جمعیاں ویراں لئی دعاواں کر دیا نے، اپنے سسرال ٹور جان تادوی ماپیاں دیاں تے ویراں دیاں خیراں دیاں دعاواں کر دیا نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام بدر دے اندر نے مدینے
وچ منافقین نے پراپے گنڈا کیتا ہے اور نہ کیا ویکھاں گے کدو جدو زندہ مڑ کے آؤں گے حضرت رقیہ حضرت عثمان نو فرمان دیاں ہون گیاں عثمان ذرا باہر نکل کے پتہ کرو نا کتے میرے ابو دی کوئی خیریت دی خبر آ جائے میرے ابو دی خیریت دی کوئی خبر لے کے آؤ عثمان تشریف لے گا واپس آ کے فرماندے نے رقیہ اجے کوئی خبر نہیں آئی پیارے عثمان نو پھر عرض کر دیا نے عثمان ذرا نکلو نا کہ تو میرے ابو دی خیریت دریافت فرماؤ عثمان پھر ناکام تے پریشان پھر واپس لوٹ آؤندے نے رقیہ جے اللہ دے پاک پیغمبر دی کوئی خیریت دا خبر تے پتہ نہیں چل رہا بالآخر اپنے ابو دا راہ ویندیاں ویندیاں رقیہ دنیا دا سفر مکا جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ دی قبر تیار کیتی جا رہی ہے سیدہ نو قبر دے اندر اتاریا گیا مٹی پا دیتی گئی ہے ادھروں مٹی برابر ہوندی ہے ادھروں پیغام آ جاندہ ہے آمنہ دے لال علیہ السلام نو اللہ نے فتح عظیم عطا فرما دیتی ہے پیارے پیغمبر علیہ السلام مدینہ پاک دے اندر آئے یار جنہوں آندے نے نا آندرہ پوچھ جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے لوگ استقبال کر دینے پہ لوگ مل دینے پہ تے میرے پیغمبر دیا نظرہ کچھ تلاش کر دیا نے پہیاں شاید میرے مصطفیٰ عثمان نو تلاش کر رہے ہوں گے اپنی بیٹی دی خیریت دریافت فرمانا چاندے ہوں گے تے کسے محسوس کر کے دسیا اللہ دے پیارے نبی جی جنہوں تسی تلاش کر دے ہو پہ او عثمان تے اپنی زوجہ دی قبر تیار کر چکے نے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے حضرت عثمان پیارے پیغمبر دے سینے نہ لگے ہونگے عثمان عرض کر دے ہونگے سونیاں تو آڈا راہ ویندیاں رقیہ دنیا دا پینڈا مکا گئی ہے میرے پاک نبی دیاں اکھاں چو آنسواں دیاں چڑیاں لگیاں نے یار ایک تے اولاداں دی جدائی دا صدمہ ہندہ اولاداں دی محبت دا صدمہ ہندہ ایک تے جان والیاں دا غم ہندہ ماپیاں واسطے دورے غم نے کہ اونا نو رہن والے بچیاں دیاں بھی اونا دیاں پریشانیاں دا بھی خیال رکھنا پہندہ میرے آقا علیہ السلام رقیہ دی قبر تے تشریف لے آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام اکھاں چو آنسو بہارنے نال میرے آقا علیہ السلام دی لخت جگر حضرت فاطمہ الزہرا جدو میرے پاک پیغمبر نال ملاقاتہ ہوئیاں تے بی بی فاطمہ دیاں اکھاں چو آنسو ڈول دینے پہ میرے پاک نبی اپنی نبوت والی چادر نالے فاطمہ دے آنسو پہ صاف کر دینے نالے فاطمہ نو دلاسے پہ دین دینے نالے پیغمبر آنسو صاف فرما رہنے نالے مصطفیٰ علیہ السلام اپنی لخت جگر نو دلاسے دے رہنے حوصلے دے رہنے میرا بیٹا اللہ دی رضا تے راضی رہنا رب دی رضا تے صابر تے شاکر رہنا میرے پاک نبی نے زندگی دے کیڑے موڑ تے اپنی امت واسطے اپنا نمونہ پیش نہیں فرمایا پیارے پیغمبر نے اسوہ اپنی امت واسطے پیش نہ فرما کوئی ایسا موقع تے ایسا شعبہ نہیں میرے پاک پیغمبر علیہ السلام آپ دیاں اکھاں دے آنسو سونے بڑے قیمتی نے اور واقعاتاں نے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا
عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے. ذرا دور نہ جاؤ پیارے پیغمبر علیہ السلام. آخر زندگی ہے نا. میں پہلا عرض کیتا کتے دکھ نے کتے سکھ نے کتے ازمائشاں نے کتے تکلیفاں تے پریشانیاں نے. میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن نبی دے نال صحابہ دی جماعت موجود ہے. آپ ایک سفر تے روانہ نے. اس سفر دے اندر پیارے پیغمبر علیہ السلام آپ اپنے صحابہ نو ایک جگہ ٹھہرایا. صحابہ سستا رہے نے. میرے پاک پیغمبر علیہ السلام اپنی جگہ تو اٹھے ایک سائیڈ تے الگ تھلگ تشریف لے جاندے نے. حضور علیہ السلام پہنچے انج ایک قبر جئی ٹھیری ہے مٹی دی. تے پیارے پیغمبر علیہ السلام اس مٹی دی ٹھیری دے قریب بیٹھ جاندے نے. کلے ہی مصطفیٰ تشریف لے آئے نے. پیارے پیغمبر علیہ السلام اس مٹی دی ٹھیری دے کول بیٹھ جاندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام کدی سجیوں برابر کر دینے کدی کھبیوں برابر کر دینے کدی مٹی اتوں برابر کر دینے نالے مٹی برابر کر دینے نالے آنسو بہائی جا رہنے. صحابہ فرما دینے اینا بے ساختہ روندیاں اساں اللہ دے نبی نو کدی نہیں ویکھیا. میرے آقا زاروں کے تار آنسو بہائی جا رہنے. صحابہ تک خبراں پہنچیاں. صحابہ بھی آئے پیارے نبی نو روندیاں ویکھیا تے صحابہ بھی رون لگ جاندے نے. عرض کر دینے سونیا خیریت ہے وے آج اینا بے ساختہ روندے ہو پیا اینا بے ساختہ روندیاں آقا سونیا تو انو اساں کدی نہیں ویکھیا. آپ فرما دینے صحابیو اے میری ماں آمنہ دی قبر ہے. اے میری ماں آمنہ دی قبر ہے. پیارے پیغمبر علیہ السلام قبر دے کول تشریف فرمانے. آج یار پرانیاں یاداں پیغمبر نو آ رہیاں ہونگیاں. پرانے وقت اکھاں دے سامنے آ رہے ہونگے. پرانیاں یاداں پیغمبر علیہ السلام محسوس فرما رہے ہونگے. آج تے جوانیاں نے اللہ نے نبوتاں نال شاناں نال مالا مال فرمایا. تے عرصہ دراز پہلا جدو اجے 5.5 کے 6 سال دی عمر میرے آقا علیہ السلام دیئے. تے اس جگہ تے میرے آقا علیہ السلام مختصر جا قافلے دے نال ایک بی بی ام ایمن ایک میرے مصطفیٰ نے تے نال پیارے پیغمبر دی امی جان نے. حضور علیہ السلام دی عمر کوئی 6 سال ہے. پیارے پیغمبر اپنی امی دے قریب تشریف فرمانے. یارو کیسا منظر ہوئے گا ماں اپنے بیٹے دے قریب بیٹا اپنی امی دے قریب. یار نکے نکے ہتھاں نال کدی میرے آقا سر دباندے ہونگے. میرے آقا نکے نکے ہتھاں نال کدی امی دے ہاتھ دباندے ہونگے بازو دباندے ہونگے. تے میرے آقا علیہ السلام نو ماں سینے نہ لگا رہی ہوئے گی. اپنے بیٹے دے کدی متھے تے بوسے دے رہی ہوئے گی کدی میرے محبوب دے ہتھاں نو چوم دی ہوئے گی. نال اج ماں دیاں اکھاں چوں آنسو بہ رہے نے. الہابادیو ماپیاں دی تے خواہش ہوندی ہے نا میں اپنی اولاد نو جوانیاں مان دیاں ویکھاں میں عزتاں پاندیاں ویکھاں میں اپنے بیٹے نو عظمتاں پاندیاں ویکھاں. میرا بیٹا معاشرے دا فرد بن جائے میرا بیٹا معاشرے چ عزتاں تے عظمتاں پا جائے. پر سارے ماپیاں نو پتران دیاں عظمتاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں. سارے ماپیاں نو
اولاداں دیاں جوانیاں ویکھنیاں محسوس نہیں ہوندیاں. اے تے سونیو قسمت دی گل ہے. کس ماں تے باپ دا دل نہیں کردا میں اپنے بیٹے نو جوانیاں مان دیاں ویکھاں, پر سارے دی خواہش پوری نہیں ہوندی. کدی کدی جوان پتراں دے جنازے بڈھیاں ماپیاں نو اٹھانے پہ جاندے نے. رسم دنیا الہبادیو, رسم دنیا تے ایوے پتران دے جنازے پتران دے کندیاں تے ماپیاں دے جنازے جاندے نے. رسم دنیا ایوے جوان بیٹیاں دے کندیاں تے بڈھیاں ماپیاں دے جنازے جاندے نے. پر حالات پھر او ہوئی صدا ایک جیسے نہیں رہندے. کدی بڈھیاں ماپیاں نو جوان پتران دے جنازے چکنے پہ جاندے نے, جوان بیٹیاں دے جنازیاں نو کندے دے جانے پہ جاندے نے. اللہ اللہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ دے متعلق, حضرت عبداللہ جناب عمر دے بیٹے سن, بڑے بیٹے سن, عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ. حضرت عمر اکثر دعا کریا کردے سن, اللہ مینو عبداللہ دا دکھ کوئی نہ وخائیں. الہبادیو اولاداں دے صدمے ماپیاں کولوں برداشت کرنے مشکل ہوندے نے. اولاداں دے صدمے ماپیاں کولوں برداشت کرنے اوکھے ہوندے نے. حضرت عمر جیسا جری تے بہادر آندے نے اللہ منو عبداللہ دا دکھ نہ وخائیں, کیونکہ عمر دے کندے انہیں جوگے نہیں کہ میں عبداللہ دے جنازے نو کندہ دے سکا. ماں آمنہ نے پتہ نہیں کی پروگرام بنائے ہونگے, اپنے دل وچ کی پلان سوچے ہونگے. میرا بیٹا جوان ہوئے گا, میں دیاں پروشاں کر رہیاں, میں دیاں خدمتاں کر رہیاں. میرا بیٹا جوان ہوئے گا, میں اپنے بیٹے دا نکاح کرانگی, میں دلہن گھر لے آوانگی, میں اپنے بیٹے نو ہس دیاں وس دیاں ویکھانگی, میں اپنے بیٹے دی شادی کرانگی. اے تے ماپیاں دے ارمان ہوندے نے. تے یارو کدی انج بھی ہوندا جیڑے کھانے ولیمے واسطے پک دے نے او ہوئی پتر دے جنازے چ ونڈے جاندے نے. جیڑے کھانے دیاں تیاریاں ولیمے واسطے ہوندیاں نے او ہوئی کھانے جا کے جنازہ پڑھن والے انو کھلائے جاندے نے. ارمان تے سارے ماپیاں دے دل چ ہوندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام دی امی جان آپ نے پتہ نہیں کتنے منصوبے بنائے ہونگے. میں بیٹے دا نکاح کرانگی, اللہ میں نو پوتے عطا کرے گا, میں اپنے پوتیاں دی خدمت کرانگی تے پوتیاں دے کندیاں تے قبرستان جاوانگی. بارے تے میرے مالک دیاں مرضیاں نے. آج اللہ دی طرفوں پیغام آ رہا ہے, فرماندیاں نے اے میرے پیارے بیٹے مکہ دور تے دور مدینہ خیشہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی. اے میرے پیارے بیٹے ویکھنا منو نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ, ویکھنا منو نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ, ویکھ نہ گیا تیری صورت تیرا باپ پیارا.
آج او پرانیاں یاداں پیغمبر نو شاید ستا رہیاں ہون گیاں میرے آقا قبر تے کھڑے نے تے زارو کے تار رون دینے پیا تے مصطفیٰ سوچ دے ہون گے امی تو آندی سے نا میں تینو عزتاں پاندیاں ویکھنا چاہنیاں تو آندی سے نا میں تینو عظمتاں پاندیاں ویکھنا چاہنیاں بیٹا میں تینو سردار بنیاں ویکھنا چاہنیاں امی والا اٹھ کے ویکھتے سہی اللہ نے تیرے پتر نو آج کنیاں عزتاں عطا فرما دیتیاں نے آج تیرے بیٹے نو اللہ نے کنیاں عظمتاں نال مالا مال فرما دیتا ہے پروانیوں قرآن دیو عرش والا رب اپنے محبوب پیغمبر نال انی محبت فرما رہا ہے کہ میرے پیغمبر دی اکھاں چو نکلن والے ایک ایک آنسو دا نبی دے مل پا دیتا ہے فرمایا اسے واسطے آکھیا کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے اللہ اس محبوب دے بارے فرما رہے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رحیم اللہ ذوالجلال نے اس پاک پیغمبر علیہ السلام دیاں اداوانوں اپنے قرآن دیاں ایتاں بنا دیتا ہے اللہ ایسے عظیم نبی دا سانو ساریانو تابعدار بنائے اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے جس ذوق نال جس محبت نال تسی حضرات تشریف لے آئے ہو حافظ سلمان ربانی اس مسجد دی انتظامیہ احباب جماعت جس ذوق محبت دے نال اس پروگرام دا اہتمام کیتا ہے اللہ انہاں دی اس محنت نو قبول فرمائے علاقہ بھر دے علماء کرام ماشاءاللہ جلوہ افروز نے اللہ ان سب دی محبت و شفقت نو قبول فرمائے حافظ سلمان دے بڑے بھائی ہسپتال زیر علاج نے اللہ انہاں نو شفاء کاملہ عطا فرمائے قاری محمد صدیق صاحب حفظہ اللہ انہاں دا لخت جگر بیمار ہے اس بیٹے واسطے دعا فرمانا اللہ انہوں صحت کاملہ نصیب فرمائے حفیظ الرحمن یزدانی انہاں لکھیا ہے میری والدہ محترمہ بیمار نے اللہ بھائی انہاں نو شفاء کاملہ عطا فرمائے ساڑی جماعت دے عظیم بزرگ حضرت مولانا محمد شریف الہبادی اللہ اس مرد درویش دی قبر تے رحمت دی برخا برسائے انہاں واسطے قاری محمد بلال صاحب انہاں واسطے دعا فرماؤ اللہ انہوں اولاد نرینہ عطا فرمائے اس مسجد دے امام نے دیگر جتنے مسلمان مرد عورتاں بیمار نے بیماران دی صحت واسطے بے اولاداں واسطے اللہ سب نو نیک اولاداں عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما تنگ دستیاں دور فرما اللہ جو صدا دے دکھی صدا دے بیمار لاچار نے شفاء کاملہ نصیب فرما یا رب العالمین کئی ہسپتالاں چ تڑپ رہنے مولا اپنی رحمتاں دا نزول فرما مکمل شفا نصیب فرما
اللہ جو اولاد دی نعمتوں خالی نے نیک اولاداں عطا فرما۔ اے میرے اللہ اپنے فضل نال ساڈے چو جنہاں دے والدین پینا پائی فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے گھر اندر جس ذوق نال آئے نے اللہ سب دی حاضری قبول فرما۔ اللہ ساڑا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ میرے مولا اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما۔ اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما۔ اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما، بیت المقدس دے حرمین دی حفاظت فرما، دشمنان اسلام دے منصوبیاں نو خاک اندر ملا۔ رب اغفر ورحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔